بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا مینوں ایک گل دا جواب دیو، جتنے ساتھی مسجد اندر بیٹھے نے کوئی پریشانی تے نہیں؟ اگر کوئی پریشانی ہے تو دعا کرنے اللہ تمام پریشانیاں دور فرمائے۔ تے مسجد دے اندر بیٹھنا ہوئے ہوشیار ہو کے چلاک ہو کے خالی جھولیاں لے کے آندے ہو تے جان لگیا اجر و ثواب دیاں پنڈا نال لے کے جایا کرو۔ 4-5 سال تے مینوں ہو گئے نے تانوں ویندیاں نوں مسجد دے وچ آ کے پریشان ہو کے بیٹھ جاندے ہو۔ آن والے مہمان دی حوصلہ افزائی کریا کرو۔ میں تانوں اس بات تو آگاہ کراں، تسی ایس وقت مسجد اندر نہیں بلکہ رب دی جنت اندر بیٹھے ہو۔ تے جنت وچ بندہ اس طرح پریشان ہو کے بوے تے گل پھابدی نہیں۔ اس واسطے مسجد دے اندر سبحان اللہ الحمدللہ ایک بندہ سبحان اللہ کہہ دے، سبحان اللہ کہن نال او دا جنت درخت لگ جاوے سودا مہنگا۔ تسی تے انج جاپدا جویں اگلے بھی پٹان آئے ہو۔ تے اس واسطے سبحان اللہ الحمدللہ کیا کرو۔ تہاڈی شان پتہ کی ہے؟ تسی کتنے خوش قسمت ہو جس مجلس وچ عالم دینی، سبحان اللہ، جس مجلس وچ عالم دینی کوئی واز کلام سناوے، صفا بنا کر سنن فرشتے، توجہ کرنا، صفا بنا کر سنن فرشتے او مجلس بخشی جاوے۔ ایسی پاکیزہ مجلس ہے جدے اندر تسی بیٹھے ہو تے چاول بھی بالکل تیار نے، بھوک تانوں لگی ہے تے سانوں بھی لگی ہے۔ اس واسطے تسی پریشان ہو کے نہ بیٹھے، اکو جائیاں سارے۔ تے اس واسطے آئیے ذرا مختصر وقت دے اندر میں انشاءاللہ کوشش کرانگا کہ جلدی جلدی اپنی گال مکا دیا۔ الحمدللہ الحمدللہ وکفا والسلام علی عبادہ الذین اصطفیٰ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، اے بات روزے روشن دی طرح واضح ہے، تمام مخلوقات جو کوئی مخلوق ایسی نہیں، فرشتیاں دے وچوں کوئی فرشتہ ایسا نہیں، جانوراں دے وچوں کوئی جانور ایسا نہیں، انساناں دے وچوں کوئی انسان ایسا نہیں، ریت دے قطرات وچوں کوئی ایسا ذرہ نہیں، پانی دے قطرات دے وچوں پانی دا کوئی قطرہ ایسا نہیں جیڑا اپنی مرضی نال حرکت کر سکے جب تک عرش والا رب نہ چاہے۔ انجی ہے نا،
کوئی درخت دا پتا حرکت کر سکدا جنی دیر تک عرش والا رب نہ چاہے۔ آئیے ذرا غور فرمانا، رب العالمین اپنی مرضی والے، اپنے اختیار والے، اللہ ذوالجلال کسے دی مرضی دے پابند نہیں۔ آئیے ذرا رب العالمین دا قرآن سے بات فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اللہ ذوالجلال دی قسم رب العالمین نے قرآن اندر اعلان فرما دیتا ہے، جو بندہ چاندہ ہے او نہیں ہندہ او ہوئیے جو عرش والا رب چاندہ ہے۔ اس واسطے اس بات نو نوٹ کر لو، مرضی اللہ ذوالجلال دیئے، چاہت عرش والے رب دیئے، صدا بادشاہی چلے گی تے عرش والے رب دی، ایس کائنات تے نظام چلے گا تے عرش والے رب دا، راج عرش والے رب دا، رواج محمد مصطفیٰ دا، عبادت عرش والے رب دی اور پیروی محمد مصطفیٰ دی۔ اس واسطے اللہ ذوالجلال دا ذرا قرآن سے بات کر دیا جانا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَمَا تَشَاءُونَ، سبحان اللہ، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر تذکرہ فرما رہے ہیں، اور کسی نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہوں سوا مدبری، حضرت ابراہیم کہہ لگے میں تو انہوں بڑا سمجھایا، بڑا آقا کیتا ہے، تسی میری گال منن واسطے تیار نہیں ہو، اے جڑے تسی پتھران دے، لکڑیاں دے، مٹی دے تسی جڑے الہ بنائے نے نا، جے کیتے مینو شیخ موقع مل گیا نا تے میں اینا نال ضرور نبڑاں گا، دو ہاتھ ضرور کران گا۔ حضرت ابراہیم نے اعلان کیتا، مرضیاں میرے مولا دیاں، نبی نو موقع مل گیا تے موقع بھی بڑی چھیتی مل گیا ہے۔ قوم دے سارے لوگ چلے گئے نے، قوم واپس آئی نا، حضرت ابراہیم نے اینا نو پان توڑ کے ساٹھ دیتا ہے تے قوم دے لوگ آکے ویندے نیاندے نے، پتہ نہیں کون ظالم ہے جن نے ساڑھے معبودان دا اے حشر کر چھڑے آئے۔ اینا دے وچو ایک بول کے آندہ سمیعنا فتح، ہاں ہاں ایک نوجوان منڈا ہے، وہ اینا دے بارے گلہ کر دے، یقالو لہو ابراہیم، تے نام دا ابراہیم ہے۔ حضرت ابراہیم نو جرگے دے کول بلایا گیا، آندے نے ابراہیم تو اینا دا کی حشر کر چھڑے آئے، تے حضرت ابراہیم فرمان دے نے میرے کولو کی پوچھ دے ہو، اینا زخمیاں کولو ہی پوچھ لو، سبحان اللہ۔ حضرت ابراہیم آندے نے میرے کولو کاندہ پوچھ دے ہو، اینا کولو پوچھ لو، تے اللہ ذوالجلال فرمان دینے سمانو کی سو علی رؤوسہم، سمانو کی سو علی رؤوسہم، لقد علمت ما هؤلاء آندے نے ابراہیم تینو پتہ اے تے بولن جو گئی، جی میں تسی بول دے نہیں،
ایویں او بھی نہیں بول دے تے حضرت ابراہیم نو کہن لگے اے تے بول دے نہیں کسے گل دا جواب نہیں دیندے انہاں نے سوچیا کہ سانو اس منڈے نے وقت لا چھڈیا ہے سانو اے دے بارے کچھ نہ کچھ سوچنا چاہیے ساریاں نے مشورہ کیتا فیصلہ کر لیا آپس دے اندر سلامہ کر دینے آندے نے انج کرو ابراہیم نو قتل کر دیو کی کرو ابراہیم نو ساڑ دیو ابراہیم نو جلا دیو نہ ابراہیم روے گا تے نہ ساڑے معبوداں دی بے ادبی کرے گا آگ جلا کے تیار کر دیتی ہے تیاریاں مکمل کر لیاں نے حدیث دی کتاب اندر ہے جدو انہاں نے آگ جلائی نا آگ تیز شولے مار رہی ہے سارے جانوراں نے آگ نو بجان دی کوشش کیتی ہے تے کرلا ہے نا جڑا کرلا او پھوکا مار مار کے آگ نو تیز کر رہے ہیں کدی کرلے دیاں پھوکا نہ لگا تیز ہویاں نہیں ہویاں اصل دے اندر بات ہے کسے دے حصے دے اندر نیک نامی آندی ہے تے کسے دے حصے اندر بدنامی آ جاندی ہے فرق ہے نہیں ہے اے نا پھوکا ماردائے پیا تے ایک نا چھوٹی جے چڑی چنجا پار کے پانی دیاں آگ دے اتے پا رہی ہے ہن ظاہر بات ہے اے دیاں چنجا دے نال آگ بجھ سکدی نہیں بول سکتی لیکن کوشش ہے انہاں نے اپنی کوشش کیتی ہے اور سعید الفت اللہ تیرے تے اپنی رحمت دی برخہ نازل فرمائے بڑی پیاری گل کر دینے انہاں نے کمال کر دیتی اور ایسا انداز دے اندر اللہ سبحانہ دی قسم ہے انہاں نے سمجھایا توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے ایک ہی کھیکن جگا رہی ہیں کنی دیر تو تینوں ویکھ رہا کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں بالدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشن پھیریاں پا رہی ہیں اے بالدیاں لاٹا والا تو بجا لیں گی چنجا پر جو پانی دیاں پا رہی ہیں نی پگلی ذات دی ہو کے کوڑ کرلی جب پہ نال چھتیران دے پا رہی ہیں انہیں اپنا جیڑا سی نا وہ مدعا بیان کر دیتا ہے تے چڑی نے بڑا جواب دیتا چڑی بڑی سوانی ہے آندھیے سونوے توتیا عقل دیا انیاوے میں کوئی چکھا دی آگ بجا رہیا او دا کم نار نو گلزار کرنا او دا کم نار نو گلزار کرنا اے ابراہیم نو جلانا چاندے نے ساڑنا چاندے نے قتل کرنا چاندے نے تے اللہ سو جلال آسمان تو اپنے نبی نو بچانا چاندے نے اللہ سو جلال فرمان دے نے میں اصل دے اندر دسنا چاہنا وا چاہد چل دیئے تے عرش والے رب دی مرضی چل دیئے تے عرش والے رب دی مشورے زمین تے فیصلے عرش عظیم تے اسی مشورے زمین تے کرنے تے فیصلے زمین تے ہوندے جی میں بندہ کہہ دیندہ ہے یار میں تے کچھ سوچیا سی ہو کچھ اور گیا ہے اے اللہ ذوالجلال دی مرضی ہے مشورے بندہ زمین تے کر دائے تے فیصلے اللہ نے عرش عظیم تے بنا چھڑے نے اس واسطے بڑا پیارا جواب دیتا ہے آندھیے سونوے تو تیا عقل دیا انیاوے میں کوئی بالدی چیخا بجا رہیاں او دا کم نار نو گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہیاں سبحان اللہ
میں تے یار دی یاری نبھا رہی ہاں تے آندیے سنوے توتے آ توتا چشم نہیں میں جان دے ہو نا اے توتا چشم ہوئے جن سوائے چوری دے شے کوئی نہیں ہو رہا صبح چوری لب جائے شام نو لب جائے دوپہر نو لب جائے سنوے توتے آ توتا چشم نہیں میں اپنا کر فرض میں ادا رہی ہاں سنوے توتے آ توتا چشم نہیں میں کر اپنا فرض ادا رہی ہاں ابراہیم دے دردیاں وچ الفت میں تے اپنا نام لکھا رہی ہاں سبحان اللہ اللہ ذوالجلال دی قسم آگ دے شولے آسمانو جا رہے نے اللہ ذوالجلال فرماندے نے قلنا یا نارو کونی بردن و سلام علی ابراہیم اللہ ذوالجلال دسنا چاندے نے جو اے چاندے نے او نہیں ہویا جو میں رب العالمین نے چاہیا او ہوئی ہویا ہے اللہ ذوالجلال نے اپنے نبی نو آگ تو بچا لے آئے رب العالمین نے حفاظتاں کر لیا نے پھر میں نو کہنا چاہی دے وَمَا تَشَاؤُونَ إِلَّا أَن يَشَاءَ فیصلے اللہ ذوالجلال دے چل دے نے آخری بات ایک اللہ ذوالجلال دے نبی نے حضرت یوسف پیغمبر سنا دے پریشان تے نہیں ہو رہا ہے اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے انہ دے باپ نے حضرت یعقوب علیہ السلام بیٹے آکے سامنے بہ گئے کہہ لگے ابا جانا ہر ویلے یوسف نو چوڑی چی پائی رکھ دے ہو تے ساڑھے نالے نو بار کر لیا کرو کوئی جا کے سیر کرے ٹورے پھرے چلو کوئی بندہ فریش ہو جاندہ ہے طبیعت اچھی ہو جاندی ہے انہوں ساڑھے نال پیچ دیا کرو بیٹیاں نے اشرار کیتا تے حضرت یعقوب علیہ السلام آندے نے اجے عمر تھوڑی ہے میں نو ڈر لگ دے تسی کھیڈن وچ مصروف ہو جاؤ تے میرے یوسف نو بگیاڑی نہ کھا جاوے بہرحال اشرار کیتا اشرار کر کے اپنے پرا یوسف نو لے آئے توجہ میرے وال کرو ذرا حضرت یوسف نو نال لے کے آ رہے نے پرا تے سکے پراما نے آکے کھو اندر سوٹ چھڑے آئے ہائے اللہ میری توبہ کھو دے اندر آکے سکے پرانو سوٹ دیتا ہے اے آندے نے ساڑھا پرا ختم ہونا چاہی دے مٹنا چاہی دائے اب پوجیے دے نال بڑیاں محبتاں تے شفقتاں رکھ دینے اے ہونو کھو دے اندر سوٹ کے مارنا چاندے نے انہوں ختم کرنا چاندے نے تو اللہ ذوالجلال فرمان دینے اے میرے نبی یوسف پریشان نہیں ہونا اے جنہ ڈونگا سٹنگے میں اللہ تینوں اونائی اچھیاں کر دیوانگا اللہ ذوالجلال فرما دینے میں تینوں اونیائی بلندیاں عطا کر دیوانگا میں دسنائے چاناوا جو پراما نے سوچیا جو پرا کرنا چاندے نے او نہیں ہویا اللہ ذوالجلال اپنے نبی نو بچانا چاندے نے حضرت یوسف خودے وچوں نکلے ویک دے وکان دے مصر دے بزارہ وچ جا پہنچ دینے او تو نکلے تے عزیز مصر دے کار پہنچ جان دینے عزیز مصر دے کرو نکلے تے جیلے پہنچ جان دینے جیل دے وچو اللہ نے کڑے آئے تے اللہ نے تخت مصر دا بادشاہ بنا چھڑے آئے ویکھو کس طرح چال دے آ رہے نے تے اللہ ذوالجلال آسمان تو پراما دیاں چالا ویکھ رہے نے کہ انہاں نے کھو اندر سٹ دیتا ہے چلو یوسف دا کام ختم ہو جائے گا ہن پرا جڑے نے
رون دے سر تے باواں رکھیاں نے تے اپنے ابو جی دے کول آ رہے نے آ کے آندے نے ابو جی بڑا ہی ماڑا ہویا ہے پترو گل کیے ابو جی یوسف نو بگیاڑ کھا گیا ہے تے تسی جان دے ہو نا ابو جی پھر ابو جی ہویا کر دینے باپ تے پھر باپ ہی ہویا کر دینے اللہ سلجلال نے بڑی عقل تے بڑی دنائی اس پیغمبر نو عطا فرمائیے ہے نبی نے نا اللہ سلجلال نے نبی حضرت یعقوب علیہ السلام پترو یوسف نو چلو بگیاڑ کھا گیا تے نشانی کیڑی لے کے آئے ہو کہن لگے ابو جی اے یوسف دی کمیز اے کرتا ہے ویکھ لو اینو خون لگا ہے کی لگا ہے اینو خون لگا ہے خون دے نال کرتا پڑیا ہے اللہ ذوالجلال نے قرآن دے اندر اعلان فرمایا وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا إِنَّا ذَهَبْنَا نَسْتَبِقُ وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا وَلَوْ كُنَّا صَادِقِينَ اے پر آ گئے نے تے یوسف دا کرتا دیکھا رہے نے تے حضرت یعقوب علیہ السلام نے کرتا دیکھیا آندے بگیاڑ اینا ہی سے آنا ہے جنہیں یوسف دی کمیز اتار کے پرا رکھ لئیے تے کمیز نو ایک دندی بھی نہیں لگی ایدہ ایک تروپا بھی نہیں اتڑیا کمیز بلکل اونجیے تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیرا تسی کہو بگیاڑا کھادا میرا یوسف بدر منیرا اے کرتا کیوں کر رہا سلامت اے کرتا کیوں کر رہا سلامت کیوں نہیں ہویا لیرا تے اگے حضرت یعقوب فرمان دینے اوے بگیاڑ تو ساڑے نالو او بگیاڑ تو ساڑے نالو نکلیا عجب نیارا کرتے دا بے ادب نہیں ہویا کرتے دا بے ادب نہیں ہویا تے یوسف کھا گیا سارا اللہ ذوالجلال فرمان دینے پرا مارنا چاہن دینے پرا خود اندر چھوٹ کے ختم کرنا چاہن دینے میں اللہ ذوالجلال اپنے نبی نو بچا لے آئے اللہ فرمان دینے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمين چاہت چل دیئے تے ہر حال اندر عرش والے رب دی چل دیئے مرضی چل دیئے تے ہر حال دے اندر عرش والے رب دی چل دیئے اس واسطے سانو اللہ ذوالجلال تے پروسہ تے توکل کرنا چاہیے دے جو کر دے جدو کر دے صرف عرش والا رب بھی کر دے بندے دے ذلیل کرن دے نال کو بندہ ذلیل نہیں ہو جاندہ جب تک عرش والا رب نہ چاہے بندہ جنہ مرضی بندے نو پریشان کرے جنی دیر تک اللہ ذوالجلال نال لے سارا جگ مل کے ایدہ نقصان نہیں کر سکتا سارا جگ مل کے اینو پریشان نہیں کردا دعا ہے میں جو کچھ سنایا ہے اللہ تعالیٰ سانو سارے انو ایدے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین